अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि नहमदुहू व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम व बारिक व सल्लिम सुम्मा सल्लि अलैहि। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। व इज़ा बुश्शिरा अहदुहुम बिल उन्सा ज़ल्ला वजहुहु मुस्वद्दन व हुवा कज़ीम। वाजिबुल इहतराम सामईन हज़रात, अल्लाह सुब्हानहु व तआला दी हम्दो सना दे बाद बेशुमार ला तादाद दुरूदो सलाम इमामुल अंबिया
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں چاہاں گا کہ اسلام دے اندر ایک بیٹی دا مقام اور بیٹی دی عظمت کی ہے۔ یقیناً آج دا ساڈا معاشرہ جن حالات چوں گزر رہا ہے، اخبارات دے ذریعے اور میڈیا دے ذریعے یہ شہادت مل رہی ہے۔ بعض احباب اور بعض لوگ ایسے نے کہ بیوی دے گھر دوسری بیٹی پیدا ہو جائے، بیٹیاں دے پیدا ہون دی وجہ تو گھر اندر صفے ماتم بچھ جاندی ہے، اور بیوی نو اس وجہ تو طلاق دیتی جاندی ہے، تیرے گھر تے بیٹیاں ہی ہو رہیاں نے۔ ایک واقعہ نہیں، ہزاروں واقعات موجود نے۔ بندہ سمجھتا ہے بیٹا جوان ہوئے گا، میرے بڑھاپے دا سہارا بنے گا، بیٹی تے پرایا تانے اینے تے اگلے گھر ٹر جانا ہے۔ اوے کملیا کی پتہ ہے اس بیٹے نے جوان ہون دے بعد 2 ٹائم دا تینوں کھانا بھی دینا ہے کہ نہیں دینا؟ اپنی بیگم دا چہرہ دیکھ لین دے بعد تینوں گھر وچ رہن بھی دینا ہے کہ نہیں دینا؟ اس واسطے اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر اس بات دا اعلان کیتا ہے۔ آمنہ دے لال علیہ السلام دے آن تو پہلا عرب دے بدو لوگ بیٹی دے نال نفرت کر دے، نفرت دا اظہار کر دے۔ میرے آقا علیہ السلام نے آکے عورت دی عظمت نو بیان کیتا، بیٹی دی عظمت نو بیان کیتا۔ رب العالمین دا ذرا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت جو اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ ترجمہ سن لو، ترجمہ اللہ ذوالجلال دے قرآن دا۔ اللہ فرماندے نے، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ، جدو اونا دے وچوں کسے نو اس چیز دی خوش خبری دیتی جاندی کہ تیرے گھر اللہ ذوالجلال نے بیٹی عطا فرمائیے، ظل وجہہ مسودًا،
غصے دے نال بیٹی پیدا ہون دی وجہ تو او دا چہرہ سیاہ ہو جاندا سی، کالا ہو جاندا سی، اور اپنے آپ خود کشی کرن نو تیار ہو جاندا۔ اس وجہ تو پریشان ہو جاندا کہ اللہ ذوالجلال نے مینوں بیٹی عطا فرمائی ہے۔ اور تسی سارے سمجھدار ہو، بیٹیاں بھی عرش والے رب دی عطا، بیٹے بھی عرش والے رب دی عطا۔ عرش والے رب دی عطا اندر فائدہ ہی ہو سکتا ہے، نقصان نہیں ہو سکتا۔ اس واسطے اللہ ذوالجلال دیاں مرضیاں، اللہ جنوں چاہے بیٹے عطا فرمائے، جنوں چاہے رب العالمین بیٹیاں عطا کردہ جائے، اللہ ذوالجلال دی اپنی مرضی ہے۔ رب العالمین جو چاہندے نے اپنی مرضی دے نال پیدا کر کے دکھا دیندے نے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال دی قسم بیٹی دا پیدا ہونا اللہ دی رحمت تے بیٹے دا پیدا ہونا اللہ ذوالجلال دی نعمت تے کل قیامت والے دن اللہ ذوالجلال نے رحمت دا حساب نہیں کرنا، رب العالمین نے نعمت دے بارے سوال کرنا ہے۔ یعنی اللہ ذوالجلال نے پوچھنا ہے اپنیاں نعمتاں دے بارے، اپنی رحمت دے بارے سوال نہیں کرنا۔ اے بیٹی اللہ نے تینوں عطا فرمائیے تے اپنی رب نے رحمت کر چھڑیے۔ اس واسطے اللہ ذوالجلال دا قرآن ذرا سماعت کر دے جانا۔ اللہ ذوالجلال فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، مرضی اللہ ذوالجلال دی ہر حال اندر چل دیئے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہاں دے بیٹے سالے بیان کر دینے، اللہ ذوالجلال نے مینوں بیٹی عطا فرمائیے تے میرے باپ نو پتہ لگا تے میرا باپ احمد بن حنبل مینوں آ کے آندا اے میرے پترا، باپ بیٹے نو کہہ رہے اعلی انبیاء کانو آباء بنات، بیٹی دی وجہ تو پریشان نہ ہوئی، بیٹی پیدا ہو گئی تے غمگین نہ ہوئی۔ جن نے اللہ ذوالجلال دے انبیاء گزر گئے نے، نبی گزر گئے نے، او بھی تے بیٹیاں دے باپ ہی سن۔ سبحان اللہ، او بھی تے بیٹیاں دے باپ سن تے جیڑی چیز اللہ نبی نو عطا کرے بولو او پیڑی ہو سکتی نہیں ہو سکتی۔ اللہ ذوالجلال جیڑی چیز اپنے نبیاں نو عطا فرمائے وہ بری نہیں ہو سکتی۔ آئیے ذرا طبرانی دی روایت نوٹ کرنا، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا لا تکرہ البنات فَإِنَّهُنَّ الْمَوْئِسَاتُ الْغَالِيَاتِ، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو بیٹیاں نو ناپسند نہ کریا کرو، بیٹیاں نو ناپسند نہ سمجھیا کرو، اے بیٹیاں تے او بیٹیاں نے جیڑیاں بیٹیاں نالو ود کے تیرے نال پیار تے محبت کر دیاں نے، اے بیٹیاں تے تیرے نال بڑا پیار کرن والیاں نے۔ اور پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا غالیات، اے بیٹی بڑی قیمتی چیز ہے۔ سبحان اللہ، اوہ تیری بیٹی تیری تھی تیرے واسطے قیمتی چیز ہے۔ اور پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے تیرے نال پیار کرن والی ہے۔ آئیے ذرا غور فرمانا، میرے پاک پیغمبر علیہ السلام بدر فتح ہویا نا، پیارے پیغمبر علیہ السلام واپس آ رہے نے، اے جو مدینہ منورہ دے
اندر وڑ دیا ہی میرے آقا نو پتہ لگ جاندا ہے کہ تواڈی بیٹی حضرت رقیہ اس دنیا تو رخصت فرما گئی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹی دی قبر تے جاندے نے اور پیارے پیغمبر علیہ السلام دیاں اکھاں وچوں آنسو جاری نے۔ میرے آقا علیہ السلام زارو کی تار روئی جا رہے نے، بیٹی دی قبر تے کھڑے نے تے پیارے پیغمبر فرماندے نے افضل بناتی اصیبت منی، اے میری بیٹی رقیہ او میری بیٹی ہے جن نے میری وجہ تو بڑے دکھاں دا سامنا کیتا، جن نے میری وجہ تو بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے۔ اے میری بیٹی او بیٹی ہے جیڑی 2.5 مہینے شیب ابی طالب دی قید اندر میرے نال بند رہی ہے، اور اے میری بیٹی درختاں دے پتے کھا کھا کے میرے نال گزارا کریا کر دی۔ میری وجہ تو انہیں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے، اور اللہ ذوالجلال دی قسم دے اندر شک کوئی نہیں جنہ پیار بیٹیاں اپنے ماں پیاں نال کر دیاں نے اونا پیار بیٹے اپنے ماں باپ نال نہیں فرمان دے۔ کدی موازنہ کریا کرنا، اللہ ذوالجلال نے بیٹے بھی عطا فرمائے تے بیٹیاں بھی عطا کیتیاں نے۔ انہ دے وچوں سب نالوں زیادہ میرے نال پیار کرن والا کون ہے؟ ماں باپ نو کنڈا چوب جائے تے بیٹیاں دے سینے چ تیر وج جایا کر دینے۔ اے ہزارہ میل دور بہ کے اپنے ماں پیاں واسطے دعاواں کر دیا نے، عرشاں والیا ربا ساڈے ماں باپ دی خیر ہو جائے۔ اپنے ماں باپ واسطے دعاواں مانگ دیا نظر آ رہیاں نے۔ اللہ ذوالجلال دی قسم میرے پاک پیغمبر بھی بیٹیاں نال پیار کر دے۔ اللہ ذوالجلال نے میرے نبی نو 4 بیٹیاں عطا فرمائیا، اور رب العالمین نے 3 بیٹے عطا فرمائے نے۔ بیٹے اللہ ذوالجلال نے واپس بلا لینے تے بیٹیاں جوان ہویاں اپنے گھر والیاں بنیاں نے۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نو بخار ہو جاندا ہے۔ میرے آقا علیہ السلام دی بیٹی حضرت فاطمہ آ جاندیاں نے، آ کے آندیاں نے واہ اقربا اباہو، ہائے لوگو میرے ابو نو آج کنی تکلیف ہے، بیٹی تے باپ دا بخار دیکھنا بھی گوارا نہیں کر دی۔ اللہ ذوالجلال دی قسم اے او بیٹیاں نے جڑیاں اپنے ماں پیاں نال محبت دا اظہار کر دیاں جاندیاں نے، اپنے ماں باپ واسطے قربان ہو جاندیاں نے۔ میرے آقا علیہ السلام اج بیت اللہ دے اندر نماز پڑھ رہے نے، ابو جال اینڈ کمپنی نے دیکھیا تے پیارے پیغمبر دی کمر تے اوجری لے آ کے رکھ دیندے نے۔ میرے آقا علیہ السلام سجدے دی حالت اندر ہے، اور پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے دیکھیا تے جلدی نال حضرت فاطمہ نو جا کے آمدے نے۔ فاطمہ انہاں ظالمہ لوگاں نے تیرے ابو دی کمر تے اونٹ دیاں اوجریاں سٹ دیتیاں نے۔ حضرت فاطمہ دی عمر بالکل تھوڑی ہے، 6 سال 7 سال دی عمر ہے۔ حضرت فاطمہ دوڑ دیاں آئیاں حضرت عبداللہ بن مسعود دے نال پیارے پیغمبر علیہ السلام دی کمر تو اوجری ہٹا رہیاں نے۔ نکے نکے ہاتھ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام اس بیٹی نال بڑا پیار کر دے۔ جدو اوجری ہٹائی نا تے حضرت فاطمہ نے ہاتھ چوک لینے
نے عرشاں والے ربا میرے ابو دا قصور کیے میرے ابو دا جرم کیے عرشاں والے ربا میرا ابو تے انہاں نو جہنم تو بچانا چاہندا ہے میرا ابو تے انہاں نو جنت دی سڑکے پانا چاہندا ہے اے میرے ابو تے پھر بھی انہاں زیادہ ظلم کر دینے پریشان کر دینے عرشاں والے ربا میرے ابو نو ستان دینے تو انہاں نو تباہ کر دے حضرت فاطمہ نے ہاتھ چکے نے میرے آقا علیہ السلام نے جلدی نال سلام پھیریا پیارے پیغمبر علیہ السلام نے حضرت فاطمہ دے ہتھاں نو پھڑیا فاطمہ پتر نواستے بد دعا نہ کر اللہ ذوالجلال تیاں دے اٹھے ہاتھ کدی خالی واپس نہیں موڑ دے اینا واسطے بد دعا نہ کر اللہ ذوالجلال بیٹیاں دے ہاتھ اٹھے کدی واپس نہیں لٹایا کر دے نہ ظلم کریا کرے نہ بیٹیاں نال نہ ستایا کرے نہ بیٹیاں نو نہ جائیداد دے وچوں انہاں نو آگ کریا کر نہ بیٹی دے پیدا ہون تے اپنے چہرے تے غصہ لے آیا کر جیڑا بیٹی دے پیدا ہون تے اعتراض کر دائے اللہ ذوالجلال دی قسم عرش والے رب دی تقسیم تے اعتراض کر دائے مرضیاں میرے مولا دیاں اللہ جنوں چاہے اولاد عطا فرمائے اللہ جے چاہے تے ساری عمر بے اولادی رکھ دے وے مرضیاں تے اس رب دیاں ہر حال اندر چل دیاں نے آئیے ذرا غور فرمانا ہے نہ بیٹیاں نال پیار کرانگے محبت کرانگے میرے آقا علیہ السلام دی پیاری بیوی حضرت عائشہ کہہ دو رضی اللہ تعالی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں دے کول ایک عورت آئی او دے نال 3 بیٹیاں نے حدیث صحیح مسلم دے اندر ہے 3 بیٹیاں اس عورت دے نال نے تے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے اپنے کرو 3 کھجورا اٹھا کے اس عورت نو دے دیتیاں اس عورت نے ایک ایک کھجور اپنیاں بیٹیاں نو دے دیتی ہے اور ایک کھجور آپ کھان لگیے بیٹیاں نے جلدی نال کھجور دا مطالبہ کر لے آئے حالا ماں نو بھوک لگیے ماں نے اپنی بھوک برداشت کر کے چوتھی کھجور دے ٹکڑے کر کے 3 بیٹیاں نو دے دیتے نے اللہ ذوالجلال دی قسم حضرت عائشہ نے منظر دیکھے آئے تے حضرت عائشہ دیاں کامی چوں آنسو جاری ہو جاندے نے عرشاں والے ربا مینوں وی اولاد عطا فرما دے عرشاں والے ربا نہ تو مینوں بیٹا عطا فرمایا نہ تو مینوں بیٹی عطا فرمائی آج اس عورت دا بیٹیاں دے نال پیار ویکھ کے حضرت عائشہ دیاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے عرشاں والے ربا میریاں بھی بیٹیاں ہوندیاں تے میں انہاں نو انج کھلاندی میں انہاں دے نال انج پیار کردی میرے آقا علیہ السلام کر تشریف لے آئے حضرت عائشہ رو رہیاں نے آقا فرماندے نے عائشہ کس وجہ تو رو رہی ہیں حضرت عائشہ نے سارا ماجرا بیان کر دیتا ہے اللہ ذوالجلال دے نبی جی انج دا واقعہ پیش آیا ہے میرے آقا علیہ السلام نے طریقی الفاظ بولے نے آقا فرماندے نے عائشہ جیڑی عورت اپنیاں بیٹیاں نال انج پیار کر رہی ہے انج محبت کر رہی ہے بیٹیاں دے پیار دی وجہ تو اللہ ذوالجلال نے او دیتے جنت واجب کر دیتی ہے تے اللہ نے انہوں جہنم تو آزاد کر چھڑے آئے اللہ ذوالجلال نے جنت واجب کر دیتی ہے تے جہنم تو آزاد کر دیتا ہے بیٹیاں دے نال
پیار کرن دی وجہ تو آج دا ساڈا معاشرہ اے آ اسی آنے بیٹی پیدا ہوندی ہے تے لوگ پریشان ہوندے نے لو جی ایک بھی بیٹی پیدا ہوئی دوسری بھی ہوئی تیسری بھی بیٹی پیدا ہو گئی ہے ہن میرے گھر دے اندر بیٹیاں پیدا ہوندیاں جا رہیاں نے مینوں چاہیدا ہے کہ میں اپنی بیوی نو طلاق دے دیواں اج دے معاشرے دے اندر طلاق دتی جاندی ہے سونیا اے اولاد دا اختیار نہ تیری بیوی کولے اولاد دا اختیار نہ تیرے کولے اے رب العالمین نے اولاد دے کارخانے دیاں چاپیاں اپنے کول رکھ دتیاں نے اللہ ذوالجلال چاہے تے گناہگاراں نو اولاد عطا کرے جے نہ چاہے تے اپنے نبیاں نو رب العالمین اولاد عطا نہ کرے اللہ ذوالجلال دے نبی اولاد منگ دے رہنے رب العالمین نے اپنی مرضی دے نال جنوں چاہیا بیٹا عطا فرمایا جنوں چاہی بیٹی عطا فرمائیے اور رب العالمین نے اگر نہیں دیتا تے اپنے نبیاں نو بھی اولاد جیسی نعمت نہیں عطا فرمائی اس واسطے اللہ ذوالجلال نے بیٹیاں دتیاں نے تے بیٹیاں نال پیار کریا کرو دعا کرو عرشہ والے ربا جنہاں نو بیٹیاں دتیاں نے بیٹیاں دے مقدر سونے بنا اللہ بیٹیاں دے نصیب سونے کر دے اللہ ذوالجلال دی قسم ہے جنہ لوگاں نے بیٹیاں نال پیار کیتا ہے بیٹی دا پیار ایک ٹیچر ایک میڈم کالج دے اندر پڑھا رہی ہے اپنیاں شاگرداں دی تربیت کر رہی ہے تے آپس دے اندر لڑکیاں گلاں باتاں کر رہیاں نے وقت کافی بیت گیا ہے تے ساڈی میڈم نے اجے تک شادی نہیں کروائی تے کیوں نہ ہوئے میڈم کو سوال کیتا جائے شادی کس وجہ تو نہیں کروائی بیلا کر اینا کالج دیاں لڑکیاں نے اپنی میڈم نو سوال کر لیا تے میڈم اپنی آپ داستان بیان کر دیئے آن دیئے جے میرے کولو پوچھی لے آجے پھر میں تو انو دس دینیا ایک عورت نو اللہ ذوالجلال نے 5 بیٹیاں عطا فرمائیاں کنیاں بیٹیاں 5 بیٹیاں اللہ ذوالجلال نے عطا فرمائیاں اگو اللہ ذوالجلال نے پھر اولاد دی امید لگا دیتی ہے تے اس عورت دا خاوند کہن لگا اللہ والیے میری گل سن لے جے 6ویں بیٹی پیدا ہو گئی میں تیری بیٹی نو اٹھا کے تے کسے چوک وچ رکھ آوانگا یا مر جائے گی یا کوئی مسافر اٹھا کے لے جائے گا آج بھی انج ہندائے بیٹا پیدا ہو جائے تے خوشی دا اظہار کیتا جاندا ہے بیٹا پیدا ہو جائے تے مبارکہ دتیاں جاندیاں نے بیٹا پیدا ہو جائے تے مٹھائیاں تقسیم کیتیاں جاندیاں نے اگر بیٹی پیدا ہو جائے تے اے منہ لکا کے لگا پھر دائے اے پریشانی دی حالت اندر لگا پھر دائے اے میڈم اپنی داستان سنا رہی ہے آندھیے مرضیاں میرے مولا دیاں قدرتاں میرے رب دیاں اللہ ذوالجلال نے 6ویں بھی بیٹی عطا کر دیتی ہے 6 بیٹیاں رب العالمین نے اس عورت نو عطا کر دیتیاں غور کریا جے ذرا 6ویں بیٹی ہوئی نا تے رات دیاں تاریکیاں ویلے باپ نے بیٹی نو اٹھایا تے اپنی بیوی نو آندائے میں اینو بار چوک دے اندر رکھن واسطے جا رہا ہاں تے جان دیو نا ماما دے دل اللہ نے بڑے نرم بنا چھڑے نے ہے بیٹیے تے مانو اپنی بیٹی نال بڑا پیار ہے تے جس ماں نے جنم دیتا ہے ماں دیاں کھا وچوں آنسو جاری ہو جاندے نے
आसमान वाल मुंह करके आंदी है अरशां वाले रब्बा मेरे वस अंदर ते नहीं ना बेटियां ते तू ही अता करन वाला है औलाद ते तू ही अता करन वाला है आज मेरा खामदिन उठा के बाहर चौक अंदर रखन वास्ते चला गया है अल्लाह वाला मेरा भी दिल नहीं करदा कि मैं बेटे दा मुंह वेख लवां अल्लाह मेरे वस दी गल ते नहीं ना जेड़ी नन्नी जान नू लैके चला गया है अरशां वाले रब्बा उस नन्नी जान दियां हिफाजतां फरमा लै रब्बुल आलमीन दे सामने मां ने हाथ चुक लेने ए बाप ने अपनी बेटी नू चौक अंदर रखिया है ते वापस आ जांदा है दिन चढ़िया ना दिन चढ़िया इन्हें सोचा कि मैं जाके सब तो पहले नंबर ते वेखा ते सही ओनू कोई लै गया या मर गई होएगी जल्दी नाल चौक दे अंदर जांदा है जाके वेंदा है ते बेटी चौक दे अंदर पई है ए बेटी नू उठा के वापस अपने घर अंदर लेके आ जांदा है दूसरी रात होई ना बेटी नू उठा के फिर चौक अंदर रखंदा है तीन रातां ए बंदा अपनी बेटी नू चौक दे अंदर रख के आ जांदा जदों अगला दिन होया ना आंदा मैं जाके वेखां ते सही जाके वेख्या ते बेटी फिर ओथे पई है हुण इस बंदे दे दिल अंदर तरस पैदा हो जांदा है इस बंदे दे दिल अंदर हुण बेटी दा प्यार आ जांदा है रब्बुल आलमीन नू आंदा अरशां वाले रब्बा मैं तेरी रज़ा ते राज़ियां तू जो चाहे अता फरमा देवें हुण आंदा मैं अपनी बेटी दियां खिदमतां करांगा मैं अपनी बेटी दे नाल प्यार ते मुहब्बत करांगा मर्जियां मेरे मौला दियां ए बेटी नू उठा के अपने घर अंदर ले आया है बेटी नू घर अंदर लेके आया है ते बाद अंदर अल्लाह ने एक बेटा अता कर छड्या है अल्लाह जुल जलाल ने बेटा अता फरमाया ना ते अल्लाह जुल जलाल दी कसम है 6 बेटियां दे बाद अल्लाह ने पहला बेटा अता फरमाया ते बेटा अता करन दे बाद मर्जियां वाला जो होया ओनू कौन पूछे ते अपनी मर्जी वाला है अल्लाह जुल जलाल किसे दी मर्जी दे पाबंद ते नहीं ना रब्बुल आलमीन अपनी मर्जी दे आप मालक ने हुण अल्लाह जुल जलाल एक बेटी नू वापस अपने कोल बुला ले आए एक बेटा दिता ते एक बेटी नू वापस बुलाया इंजी अल्लाह जुल जलाल ने 5 बेटे अता फरमाए ने ते रब्बुल आलमीन ने 5 बड़ियां बेटियां वापस बुला लिया ने हुणे मैडम दास्तान बयान कर दी जा रही है अखां विचों आंसुआं दियां चड़ियां लग जांदियां ने आंदी है 5 बेटे अल्लाह जुल जलाल ने अता फरमाए ते 5 बेटियां रब्बुल आलमीन ने वापस बुला लिया एक बेटी बची है कॉलेज दी लड़की ओ जानदे हो ओ बेटी केड़ी है ते ए टीचरां दी है ओ बेटी जेड़ी बची है मैं तुहाडे सामने खड़ी हां ओ बेटी जेड़ी पढ़ा रही है ओ होई बची है ते अपनी दास्तां बयान करदी आंदी है ओ जेड़े 5 बेटे सन अपने घर वाले हो गए जवान हो गए मैं शादी इस वजह तो नहीं कर सकी मेरी माँ भी इस दुनिया तो रुखसत फरमा गई है मेरा बाप बुढ़ा हो गया है जिस्म दे अंदर कमजोरी इन्नी है हत्ता कि अपने हाथ नाल खाना भी नहीं खा सकते मैं ते अपने बाप दियां खिदमतां कर दी जा रही हां मैं ते अपने बाप दे नाल प्यार कर दी जा रही हां
جیڑی بیٹی نو 3 راتاں سٹن واسطے باہر جاندا رہا ہے، جیڑی بیٹی نو اپنے تو مگرو لاندا رہا ہے، اس بیٹی نو اللہ نے زندہ بھی رکھیا تے رب العالمین دی قسم او بیٹی باپ دیاں خدمتاں کر رہی ہے۔ اپنی شادی اس وجہ تو نہیں کروائی میں اگلے کر ٹر جاواں گی تے میرا بابل رول جائے گا، میرے ویر آندے نے کدی کدی آ کے باپ دا حال پوچھ کے ٹر جاندے نے۔ اللہ ذوالجلال دی قسم میں بیٹیاں بڑا شرمایا جے، انہاں نو پوچھو جنہاں نو اللہ ذوالجلال نے اولاد نہیں عطا فرمائی، دعاواں کر دینے عرشاں والیا ربا جے بیٹا نہیں عطا فرمانا تے چلو ایک بیٹی عطا فرما دے، ایک تی عطا فرما دے۔ رب العالمین دے کولو دعاواں کر دے جاندے نے۔ اے میڈم آندی ہے میں اپنے باپ دیاں خدمتاں کر رہی ہاں تے میرے ابو میرے اگے ہاتھ بن کے آندے نے، اے میری بیٹی جڑے ظلم میں تیرے تے بچپن دے اندر کردا رہیا وا اللہ واسطے مینوں معافی کر دے۔ میرا باپ میرے کولو معافی منگدا اے تے میریاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے۔ بیٹی نے قربان کر دیتی ساری زندگی اپنے باپ دے نامے لا دیتی ہے، اے دے اندر شک کوئی نہیں۔ ماں باپ دی زیادہ تکلیف ہوندی ہے تے بیٹیاں نو ہوندی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بدر فتح ہویا نا، میرے آقا علیہ السلام نے ایک قیدی گرفتار کیتا، پیارے پیغمبر علیہ السلام مدینے لے کے آئے۔ اللہ ذوالجلال دی قسم ایک قیدی میرے پاک پیغمبر علیہ السلام دا داماد لگدا ہے۔ میرے آقا دی سب تو بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا، اونا دے خاوند نے ابو العاص حضرت زینب نو پتہ لگا کہ میرا خاوند میرے ابو دے کول گرفتار ہو کے آگے آئے تے حضرت زینب نے اپنا ہار اتار کے دے دیتا، اے میرے باپ نو جا کے ہار دے دینا، میرے ابو نو کہنا ہار رکھ لو تے ابو العاص نو چھڑ دے وہ۔ پیارے پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر بیٹھے نے، صحابہ دا جم کٹائے تے میرے آقا علیہ السلام دے ہاتھ تے ہار رکھیا۔ پیارے پیغمبر نے ہار دیکھیا تے میرے آقا علیہ السلام زاروں کے تار روئی جا رہے نے۔ صحابہ دے نے اللہ دے نبی جی خریت ہے وینا ہار وے کے تواڈیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے۔ میرے آقا فرماندے نے میں ہار وے کے آئے تے مینوں میری ختیجہ یاد آ گئی ہے۔ آقا فرماندے نے میری ختیجہ او ختیجہ انہیں نکاح دے موقع تے زینب نو ہار دیتا تے پیارے پیغمبر علیہ السلام نو صحابہ آندے نے اللہ دے نبی جی جے بیٹی تو آڈیے تے پین تے ساڈیے نا تے پینا دے کولو لیا نہیں جاندہ، پینا نو کچھ نہ کچھ دیتا ہی جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام دے صحابہ آندے نے اللہ دے نبی جی ہار بھی واپس دے دے وہ تے ابو العاص نو بھی چھڑ دے وہ۔ پیارے پیغمبر علیہ السلام نے ابو العاص نو چھڑ دیتا۔ میرے آقا فرماندے نے ابو العاص میری بیٹی زینب نو میرے کول مدینے بھیج دینا۔ دو صحابہ نال گئے نے، ابو العاص نے جا کے پیارے پیغمبر دی بیٹی نو مدینے دے رائے پا دیتا۔ حضرت زینب سواری تے سوار ہو کے آ رہیاں نے، دو صحابہ
صحابہ بھی سواری تے سوار نے اور حضرت زینب چل دی آ رہی ہے رستے دے اندر حبار بن اسود دیاں نظراں پہ جاندیاں نے اے اونٹ چراندا اے پیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی نو ویندا اے تے جلدی نال آ کے حضرت زینب دے پیٹ اندر نیزہ مار دیندا اے حضرت زینب بے ہوش ہو کے زمین تے گر جاندیاں نے صحابہ نے جلدی نال پیٹ تے کپڑا بنیا تے ماں جی حضرت عائشہ دے حجرے اندر پہنچا دیتا میرے آقا علیہ السلام کرو باہر آئے نا پیارے پیغمبر نے بیٹی نو خون دے اندر لات پات ویکھے آنا میرے آقا دیاں اکھاں ڈول پیندیاں نے میرے آقا علیہ السلام فرماندے نے مکے والیو میں تے توانو آج تک کدی دکھ بھی نہیں دیتا میں تے توانو آج تک کدی پریشان نہیں کیتا میری بیٹی دا قصور کیے تسی میری بیٹی تے نہ ظلم کر دیتا ہے پیارے پیغمبر علیہ السلام دی بیٹی اس زخم دی وجہ تو وفات پا جاندی ہے شہید ہو جاندی ہے انا للہ و انا الیہ راجعون میرے آقا علیہ السلام بڑے غصے دے اندر نے رحمت للعالمین نبی بن کے آئے نے پیارے پیغمبر نو طیف اندر پتھر مارے گئے آقا نے بد دعا نہیں کی تھی میرے آقا تے گندیاں اوجریاں چھٹیاں گئیاں آقا نے کدی بد دعا نہیں کی تھی پیارے پیغمبر نو پتر مرن دے تانے دیتے گئے آقا نے کدی بد دعا نہیں کی تھی میرے آقا نو مکے جو کٹ دیتا گیا پیارے پیغمبر نے کدی بد دعا نہیں کی تھی اللہ ذوالجلال دی قسم بیٹیاں انیاں پیاریاں نے اے بیٹیاں ماں باپ واسطے ایسا رشتہ ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ حبار بن اسود توانو بیت اللہ دے غلاف دے نال چمڑیا نظر آوے حبار بن اسود نو لا کے قتل کر دیتا جاوے میرے آقا علیہ السلام نے اعلان کر دیتا ہے دو صحابہ مدینے دے وچوں نکلے نے جڑے حبار بن اسود نو قتل کرن واسطے جا رہے نے ادھروں حبار بن اسود نو پتہ لگا اے لوگ دا چھپ دا میرے پاک پیغمبر دے کول آ کے بہ جاندا ہے میرے آقا فرماندے نے کون ہے کنوں ملن واسطے آیا ہے آندہ اللہ ذوالجلال دے نبی جی میں حبار بن اسود میرے آقا علیہ السلام دیاں اکھاں وچوں دوبارہ آنسو جاری ہو گئے پیارے پیغمبر علیہ السلام دی بیٹی دا قاتل سامنے آ گیا میرے آقا علیہ السلام روئی جان نے حضرت عمر نے تلوار میان دے وچوں باہر کڈیے اللہ دے نبی جی اجازتاں دے دے وہ میں ایدہ شیر قلم کر کے رکھ دے وہاں میرے آقا علیہ السلام نے فرمایا عمر اینو کچھ بھی نہیں کہنا پیارے پیغمبر علیہ السلام نو حبار آندائے اللہ دے نبی جی میں تواڈے کول آتے گیا وہاں دل کردہ جے قتل کر دے وہ تے دل کردہ جے معاف کر دے وہ میرے آقا علیہ السلام روندیاں روندیاں فرماندے نے جاہے بار میں تینو اپنی بیٹی دا ظلم معاف کر چھڑے آئے اگے میرے آقا علیہ السلام نے فرمایا فتح مکہ دے بعد اے ہوئی ہے بار کلمہ پڑھ کے مسلمان ہویا میرے آقا فرماندے نے ہے بار میری آنکھاں دے سامنے نہ آیا کر جدو میں تینو وینا مینو میری بیٹی زینب یاد آ جاندی ہے مینو اپنی بیٹی دا پیار یاد آ جاندے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کلمہ پڑھ کے مسلمان تے ہو گئے پر میری آنکھاں تو دور رہا کر پیارے پیغمبر علیہ السلام دیاں 4 بیٹیاں نے اپنے گھر والیاں بنیاں شادیاں ہویاں تے میرے آقا علیہ السلام نے انہاں دے نال پیار کیتا ہے اور پیارے پیغمبر علیہ السلام دے 3 بیٹے نے میرے آقا علیہ السلام دے بیٹے بچپن دے اندر فوت ہو گئے نے آئیے ذرا غور
غور فرمانا صحیح مسلم دی حدیث نوٹ فرما لو آقا فرماندے نے من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وهو هكذا میرے آقا فرماندے نے جس بندے نو اللہ دو بیٹیاں عطا فرما دیندے دو بیٹیاں اللہ ذوالجلال نے اگر کسے بندے نو عطا کر دیتیاں نے اے بندہ اونا دے نال پیار کر دے اونا نو ادب سکھاندہ اونا دی شادی کر دیندہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا دو بیٹیاں نال پیار کرن والا میرے نال قیامت نو انج ہوئے گا جویں دو انگلاں اکٹھیاں نے اے دو انگلاں اکٹھیاں آقا نے اشارہ کیتا جویں انہاں دو انگلاں دے اندر وایا نظر نہیں آ رہا فاصلہ نہیں آ رہا میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال ایویں اس بندے نو میرا ساتھ عطا کرنگے میں آنا ہونا اگر اللہ جنت دے دے تے بڑی سعادت دی بات ہے تے جے اللہ جنت بھی دے تے جنت اندر پیارے پیغمبر دا ساتھ دے اینو آندے نے نالے چوپڑیاں تے نالے دو سونے تے سہاگا اللہ ذوالجلال دے نبی دا ساتھ بھی لگ گیا اور اللہ ذوالجلال دی قسم ایک سیا بھی آندہ اللہ دے نبی جی جے کسے بندے نو اللہ نے ایک بیٹی عطا فرمائی ہوئے میرے آقا علیہ السلام نے فرمایا جدی ایک بیٹی ہے او بھی بندہ جنت دے اندر میرے نال ہی ہوئے گا اچھا بیٹیاں دی پیدائش دے پیارے پیغمبر نے اعلان نہیں کیتا کہ کسے بندے دے 4 بیٹے نے 2 بیٹے نے 1 بیٹا ہے 5 بیٹے نے تے اللہ ذوالجلال بیٹیاں دی پرورش دی وجہ تو اس بندے نو جنت دے اندر میرا ساتھ عطا فرمانگے اللہ ذوالجلال دی قسم بیٹیاں ایسا سرمایہ ہے جیڑیاں تینو جنت لین واسطے تیار نے اور بیٹیاں دی وجہ تو اللہ قیامت والے دن پیارے پیغمبر دا ساتھ عطا فرمائے گا آج اینا بیٹیاں دے نال نفرت دا اظہار کیتا جاندہ ہے بیٹی پیدا ہو جائے گھر والے پریشان ہو جاندے نے اے رب العالمین دی مرضی ہے او بھی تینے جڑے بیٹیاں نو ترس رہنے عرشہ والے ربا مدتاں بیت گئیاں شادی نو چلو بیٹا نہیں تے ایک بیٹی عطا فرما دے اس واسطے آئیے ذرا صحیح مسلم دا ترجمہ نوٹ کر لو دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہونا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہونا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی روندی تے کرلاندی سی رو رو ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی سونا رحمت بن کے آ گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا اسلام تھی قبل اندھیرا سی ہر پاسے کفر دا ڈیرا سی آیا مرشد میرا تیرا سی جڑا سارے جگ نو چمکا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا دو بیٹیاں جیڑا پالے گا
نالے ادب آداب سکھا لے گا. توجہ میرے والا, 2 بیٹیاں جیڑا پالے گا نالے ادب آداب سکھا لے گا اور پالے خوب سنبھالے گا. او تے آخرت اپنی بنا گیا. 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا. ہونا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. بیٹی خوشبو پر آپ پھول لوگو, بیٹی خوشبو پر آپ پھول لوگو, اے ملن بازاروں نہ مل لوگو. بیٹی خوشبو پر آپ پھول لوگو, اے ملن بازاروں نہ مل لوگو. اے موتی ہیرے انمول لوگو. اللہ ذوالجلال دی قسم واقعہ نہیں قیمتی ہے. آخری بات, ایک بندہ نا سفر تے جان لگیا, اپنی بیوی نو وصیت کر کے گیا. اللہ نے اولاد دی امید لگائی سی. کہن لگا اگر اللہ بیٹا عطا فرمائے تے انہوں رکھ لینا ہے, او دی پرورش کرنی ہے, او دی صاحب کرنی ہے. اگر اللہ بیٹی عطا فرمائے تے انہوں زندائی قبر دے اندر دفن کر دینا ہے. وصیت کیتی ہے. آج بھی بیٹیاں دے نال انج کیتا جا رہا ہے. میڈیا تے تسی دیکھیا نہیں, اگر بیٹی پیدا ہوندی ہے تے اللہ دی قسم ماں باپ باہر جا کے کوڑے دے اندر معاذ اللہ سٹ دیندے نے. بڑے بڑے ایسے واقعات اخبارات تے موجود نے, حالانکہ انہاں نو پتہ نہیں اسی اپنی جنت نو تکا دے رہے ہیں, اپنی جنت نو اپنے کرو الوداع کر رہے ہیں. سونیا اولاد دا پتہ اس بندے نو یہ جنہوں اللہ نے شادی تو بعد اولاد نہیں عطا فرمائی کئی جوڑے دعاواں کر کر تھک گئے نے, اک گئے نے. عرشاں والے ربا چل پتر نہیں تے ایک دھی عطا فرما دے, ساڑھے گھر دے اندر بھی رونق لگ جاوے. لیکن اللہ ذوالجلال نے اولاد دے کارخانے دیاں چابیاں اپنے کول رکھیاں نے, سفر تے چلا گیا. اللہ ذوالجلال دیاں مرضیاں رب العالمین نے بیٹی عطا فرمائی ہے. 2.5 سال بعد بندہ سفر تو واپس آیا, دروازہ لنگیا ہے تے اے دی ننی منی بیٹی ویڑے دے اندر کھیل رہی ہے. اے اپنی بیوی نو سوال کردہ اے کون ہے, تے بیوی آندی ہے تو آڈے جان تو بعد اللہ نے بیٹی عطا فرمائی ہے, اے تو آڈی بیٹی ہے. تے اینو اپنی بیٹی دے نال پیار ہو جاندہ ہے. بیٹی اپنی زبان دے وچو ابو ابو کر دی مگر ٹوری پھر دیئے. اس باپ نے اپنی بیٹی نو اٹھایا تے بار مکے دے بازار اندر لے کے چلا جاندہ ہے. تے جان دے ہونا برادری دے تانے بندے نو مار دین دینے, برادری دے تانے دی وجہ تو بندے لوگ پریشان ہو جان دینے. اینج بیٹی نو لے کے بار بازار میں چاہ جاندہ ہے. برادری دے لوگ آندے نے ویکھو بغیرت بندہ آ رہے آئے, اے دے کر دے اندر بیٹی ٹوری پھر دیئے تے او دے نال پیار کر دائے. میرے آقا دے آن تو پہلا اگر کسے دے کر بیٹی ہندی تے انہوں زندہ دفن کر دیتا جاندہ, اور جدو انہیں تانے سنے نے انہیں تانے برداشت نہیں کیتے اپنے کر دے اندر واپس آ جاندہ ہے. آکے کئی اپنے موڑے تیرا کھلائندہ ہے, اپنی بیٹی نو انگلی نہ لا کے بیا بان جنگل دے اندر چلا جاندہ ہے. تے بیٹی آندی ابو میں نو کس باغ دیاں سیران کروان واسطے جا رہے ہو, ابو کیڑے بازار دے اندر جا رہے ہو. میرے آقا علیہ السلام نو داستان سنا رہے آئے. اللہ دے نبی جی میری بیٹی میں نو ابو ابو کہہ کے بلاندی رہی ہے, پر میرے دل دے اندر برادری دے تانے سوار ہو گئے, برادری دے مینے سوار ہو گئے.
اے بغیرت اپنے گھر دے اندر بیٹی نو پال رہا ہے، بلکہ بیٹی جوان ہوئے گی تے شادی کر دے گا، شادی کرے گا کسے لڑکے دے نال، تے میرے آقا علیہ السلام دے سامنے بیان کر رہا ہے، حتیٰ کہ چل دیا ایک ٹویا پٹنا شروع کر دیندہ ہے، تے بیٹی نہ پیار کر دیے، بیٹی اپنے دوپٹے دے نال ابو دی پیشانی صاف کر دی جا رہی ہے، ابو تے مٹی پیندی ہے تے بیٹی صاف کر دیندی ہے، تے نال اپنے ابو دے نال گلاں کر رہی ہے، ابو جی کیڑی چیز نو تسی اس جگہ تے تلاش کر رہے ہو، ویکھو نا تو آڈے تے پسینہ بھی تاری ہو جاندہ ہے، آندہ اللہ دے نبی جی اینا گلاں نے بھی میرے دل اندر ترسنا پیدا کیتا، میں ڈونگا ٹویا کٹ کے اپنی بیٹی نو ویچ لٹا کے اتے مٹی پانی شروع کر دیتی ہے، اللہ دے نبی جی جڑے آخری لفظ میری بیٹی نے بولے نے، آج بھی میں سوچنا تے میرے گلے جے روک پہ جاندہ ہے، میری بیٹی آندی ہے ابا جان کل رب العالمین دی عدالت دے اندر میرے ہاتھ ہونگے تے تو آڈا گریبان ہوئے گا، اللہ دے نبی جی آخری لفظ میری بیٹی نے بولے نے، میں اتے مٹی پا کے اپنی بیٹی نو دفن کر کے واپس آ جانا وا، ان میرا دل کردہ میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاوا، اللہ نے قرآن اندر اعلان کر دیتا ہے وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ قیامت والے دن پوچھ لیں گے اس بچی دا کی گناہ سی جنوں قبر دے اندر دفن کر دیتا ہے، اللہ دے نبی جی آج بھی میرے کلیجے روگ پہ جاندہ ہے، اور جاندیاں بیٹی نے الفاظ بولے نے، نہ میں رواں نہ میں پیسے منگا، نہ میں رواں نہ میں پیسے منگا، نہ تیرے کو لاواں، ابا چھڑ کے نہ جاویں مینوں کتے روندی مر جاواں، اللہ دے نبی جی اے الفاظ میں نو وڈ کھاندے نے، میرے کلیجے تے روگ پہ جاندہ ہے، ابا چھڑ کے نہ جاویں مینوں کتے روندی مر جاواں، تے بیٹی باپ نو کہہ رہی ہے جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے لب لوانگی ابا تینوں، لب لوانگی ابا تینوں تے لوانگی بدلے سارے، میرے بھائیوں میرے برادر، اگر اللہ ذوالجلال نے بیٹیاں عطا فرمائیاں نے پھر اینا نال پیار کریا کرو، محبت کریا کرو، اینا دے پیار دی وجہ تو اللہ کل قیامت والدین اپنے محبوب دا ساتھ عطا فرمان گے، وآخر دعوانا ان الحمدللہ۔